اج ویکھو تے صحیح جھوٹ ہے تے ساڈی زبان وچ، بہتان ہے تے ساڈی زبان وچ، لغویات ہے تے ساڈی بہتان زبان وچ، تہمت بازی ہے تے ساڈی زبان وچ، اے سارے اللہ دے حکماں دی عدولی تے ساڈے کول ہے پائے۔ اللہ حکم کرے میں نماز 5 وقتی پڑھو، 10 مس نہیں ہوندے۔ اللہ حکم کرے میں صاحب جداد تے زکات دے 10 مس نہیں ہوندے۔ اللہ حکم کرے دے طاقت ہندے تے حج کرو 10 مس نہیں ہوندے۔ اللہ حکم کرے دے خیال رکھے زنا دے قریب نہ بن جائے، لیکن بدمعاشی مت بھی آمین بھیا۔ اللہ حکم کرے دے مسلماناں دی تھیڑیاں پھیڑیاں تو اوپر بیل کر تو باہر نہ پیا نکلا ہے، لیکن ایک سید کا حکم ہے کتنی عدولیاں پہ کریں گے۔ اللہ رب العزت کتنے حکم سامنے موڑے دیوے آئے پائے، وہ تو ایک حکم موڑے اللہ رب العزت